کئی گزرے سلطان ہزاراں ہن وقت شاہ سرتاج شہانہ لاباں تے ہم درباراں کن تخت گیا کن بخت گیا ون بنیا یار مزاراں درویش خاک جو ہن ون خاک تے نال گزارا ارشاد تلے سقف سما کئی رہ کے لکھاں لد سلطان جہان گئے کئی غوث کتب ابدال گئے کئی ترک کامل انسان گئے کئی فرعون شداد نمرود یزید سمر حامان گئے کئی درویش سکندر ہتھکالی کئی حکمت دے لقمان گئے سپیکر وچ اعلان تھیندے سن باندے یار آوازاں پرانا شودا فوت تھی گئے ہے لحظے بعد جنازہ ودے موت دے کئی مارے ہوندن زخم تھی ویندے تازہ درویش منظر اصلی گھادا نہ موری نہ دروازہ ایک وقت آسی انسان گزران جداں گستان ہوسی بند کوٹھی گپ اندھارا نہ سوجھلے دا سامان ہوسی رات اندھاری توباں زاری نہ ڈیہ دا کوئی امکان ہوسی نہ دھمی دھمسی درویش دا نہ ملان دی اذان ہوسی سپیکر وچ اعلان تھیندے کھڑا ملدی موت دا ہوکا تدا ہمسانا تدا رل وسدا ٹر گئی یار رتوں کا کیوں ظالم بنودا ظلم کرے نے سن کے ظالم لوکا درویش کو قبضی کر کہنی کھڑا لیندے حال اجوکا کون ہدے جو مومن مردے جرا ہوئے مرد کمینہ کمینہ تھی اشراف نہیں سکدا جرا رکھ دے دل وچ کینہ کر برباد ویندے ویندے ساڑے انسان دا سینہ درویش صاف ہوئے ویندے تے شہر مدینہ اللہ پاک ہر کہیں کو دکھاوے وقت وقت پھرا سڈیندا جنا وقت انسان تے آندا وقت نہیں رہندا انسان شودے کو سمجھ نہ آوے او مالک جویں چاہندا وقت نہیں رہندا بادشاہ تے وقت ویندے اچا درخت تے ڈھاندا وقت نہیں رہندا وقت درویش یوسف تے آیا کھڑا وچ بازار وکاندا وقت نہیں رہندا ویواں سے پار آئے اللہ فرمیندا پے وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ میرا اسرافیل فرشتہ ایک بگر منہ تے رکھی کرے میں جڑے حکم ڈیسا پھوکا ڈیسی اے معاملہ درہم برہم قیامت قائم تھی ویسی کتے مایا کہ ہنسا تڑے امر دے وچ پابند کھڑے ہن آکھنس کیوں نہیں آدا پرہیں وعدہ بے فرمان اولاد ہے پیو دی نہیں قدر رہا کوئی مادہ پرہیں وعدہ بھول گئے درویش میں قول جو کیتے نہ جا پٹھڑے مریم زادہ پرہیں وعدہ میں حکم ڈیسا اے امر کرے سی نہ لگسی وقت زیادہ پرہیں وعدہ اللہ سونا آپ رحم کرے کہ یہ تھے کام انسان کریں دن تبک زمین دا بل ویندے ہوندی قتل و غارت فرش تے عرش خدا دا حل ویندے آندے جوش جلال مالک کو آیا کار ہی بدلا ٹل ویندے درویشی منہ محمد دا روزہ دیکھتے بل ویندے اللہ دے قہر کو روزے رسول کنے حیا ویندے کیا کل کہیں کو کل قادر کو کہیں اج وننے کہیں کل وننے آ ڈھکسی سر تے پے کا جل دل ماس رہے دل حل وننے کر پرواز سیے روشو دی یہ دھڑ خاک وچالے رل وننے درویش جداں کئی دی گزرے تدا ماس بدن دا ڈل وننے اپنی صلاح آپ کرنا پیا کچھ سوچ سمجھ انسان ہے تو چکائی دیندا مہمان ہے تو پڑھ گن جو کچھ پڑھنا ہے آیا قاصد موت نہ چلنا ہے یہ بت آخر تے گلنا ہے ون خاک مٹی وچ رلنا ہے اتھا زور کوئی نہ چلنا ہے اس تو واپس والنا ولنا ہے مت سندے کا جڑے بھگتا